ہر ادا نو، ہر سنت نو، پیغمبر دی ہر نماز نو، نبی دے قیام نو، آقا دے رکوع نو، نبی علیہ الصلوۃ والسلام دی تہجد، پیغمبر دی ہر ادا دے گواہ اور ہر ادا نو اپنان والے کون نے؟ پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہ۔ اے جڑی نماز اسی پڑھنے ہیں نا، یہ جبریل نے 10 مرتبہ آن کے نبی علیہ السلام نو پڑھائی ہے آسمان تو، 10 مرتبہ۔ تو جبریل نو پڑھان والا کون سی؟ اللہ، یعنی جبریل نو سکھان والا کون ہے؟ اللہ۔ تے جبریل نے اگو 10 مرتبہ اپنے محبوب نو پڑھائی، آمینہ دے لال نو سکھائی، تے آقا نے 1,44,000 صحابیاں نو سکھائی۔ پھر کیا؟ سلو کما رأیتمونی اصلی، نماز اوویں پڑھو جویں مینوں پڑھ دیاں ویندے ہو۔ ہن اساں تے ویکھیا نہیں، ویکھیا تے ابو بکر صدیق نے ویکھیا ہے، ویکھیا تے حضرت عمر فاروق نے ویکھیا ہے، ویکھیا تے حضرت عثمان، حضرت علی، طلحہ، زبیر، سعد، سعید، پیغمبر دے صحابہ نے ویکھیا ہے، اساں نہیں ویکھیا۔ ہن پیغمبر دی پوری نماز جیڑی ہے، پوری عبادت، وہ کنہ کو ملے گی؟ بولیا جے کنہ کو ملے گی؟ صحابہ کولو۔ کنہ کو ملے گی؟ صحابہ دے کولو ملے گی۔ اللہ اکبر، رضوان اللہ علیہم اجمعین۔ ذرا غور کیجئے، قرآن نے اس واسطے بات کہی ہے، اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، ایمان اویں لے آؤ جویں میرے نبی دے صحابہ نے ایمان لے آندا۔ محدثین نے نا اے جڑا لفظ آیا نا ما آمنتم، یہ تو مراد پیغمبر دے صحابہ، ایمان اس طرح لے آؤ جس طرح پیغمبر دے صحابہ نے لے آندا ہے۔ فَقَدْ اهْتَدَوْا، بس تحقیق تسی ہدایت پا جاؤ گے۔ ایمان اویں لے آنا ہے، عقیدہ او اپنانا ہے، طرائق تے او اپنانے نے۔ فَقَدْ اهْتَدَوْا، پھر تسی ہدایت